رشتہ حضرت علی دے نال طے ہو جاندا ہے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا حضرت علی دلہا بن کے آمنہ دے لال دے کارا جاندے نے۔ کائنات دے لوگوں رات مسجد نبوی دے اندر بٹھا دیتی جاندی ہے۔ اللہ دے محبوب علیہ السلام نے نکاح دے گواہ ابو بکر و عمر نو بلا لیا وے۔ حضرت ابو بکر و عمر بھی آ جاندے نے۔ تیرے مرشد پاک علیہ السلام نے بیٹی دا نکاح حضرت علی دے نال پڑھا دیتا وے۔ میرے آقا نے گھر سنیا کل دیتا وے، جاؤ جا کے میری بیٹی نو تیار کر دیتا جاوے۔ گھر سنیا دے دیو کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو تیار کر دیتا جاوے۔ پھر سونیوں تیاریاں پلا کا دیاں نے۔ میرے تیرے والے کوئی لمبے چوڑے سر کرتے ہیں کوئی نہیں، کوئی بھی تیتی سورتے سلائے کوئی نہیں، وہ ہی لتھے کپڑے تو کے دوبارہ پا لینے نے۔ حضرات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو میرے تیرے مرشد پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں تیار پئیاں کر دیاں نے۔ میں سلمہ کول آئی نا، پھر سونیوں گل ذرا دھیان دے نال سنیا جے، دلاں تے ہاتھ رکھ کے گل سنیا جے، ماں بہنوں توجہ دے نال سماعت فرمایا جے۔ حضرت سلمہ رضی اللہ تعالی عنہا دیاں نے کیا دیاں نے نی فاطمہ کاش اج تیری ماں ختیجہ زندہ ہوندی، اج تینوں اپنے ہاتھ دے نال گھروں الوداع کر دی۔ کاش اج تیری ماں زندہ ہوندی، اج اپنے ہاتھ دے نال گھروں تینوں رخصت کر دی۔ پھر سونیوں نہیں اندازہ پوچھو نہ بیٹیاں دے کولو جنہاں نے اپنے گھروں رخصت ہوئیاں نے، امی ابو دے پیار برے شفقت تو بغیر ہوئیاں نے۔ پھر سونیوں ایک گھروں الوداعی دا جڑا موقع وے، اب بیٹی جان دیے یا گھروں الوداع کرنے والے امی ابو جان دے نے۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن
محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا
قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما إنه عليم قدیر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے ہے، جو اللہ ساری دنیا دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، غوث اعظم، غریب نواز اور لجپال ہے۔ انگنت، لا تعداد، بے شمار، بے حد و بے حساب درود و سلام امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، شیما دے ویر، جگاں دے پیر، رب دے حبیب، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے، عزیز قابل عزت بزرگوں، زندہ دل نوجوان بھائیوں، نہایت عزت احترامہ دے لائق اسلامی روحانی ماؤ بہنوں، اس دنیا کائنات دے اندر نظام ایسا ہے دنیا دے اگر بندہ دیکھے کئی ایسے لوگ مل جان گے جڑے بیچارے اولاد دے منہ نوں ترس گئے نے، جنہ دے کول نہ بیٹی ہے نہ بیٹا ہے، اگر پرکھیا جائے، دیکھیا جائے، بعض لوگ ایسے مل جان گے جنہ دے کول بیٹیاں تے ہے نے پر رب نے بیٹے دی نعمت دے نال نہیں نوازیا، اگر تھوڑی جی اور نظر دوڑائی جائے کئی ایسے بھی نوجوان مل جان گے جنہ دے کول بیٹے تے موجود نے پر رب نے بیٹی عطا نہیں کیتی، تے کئی ایسے قسمتاں والے لوگ بھی مل جان گے جنہاں نو اللہ نے بیٹے بھی دیتے نے تے بیٹیاں دی نعمت دے نال بھی نوازے ہے، تے کئی بیچارے ایسے ہون گے جنہاں نو نہ رب نے بیٹی دیتی ہے نہ بیٹا دیتا ہوئے۔ دعا کرو جنہاں دے کول اولاد نہیں اللہ نیک نورینہ اولاد عطا فرمائے۔ حضرات اولاد دی قدر انہاں نو ہی ہے جنہاں دے کول موجود نہیں، اولاد دی قدر و قیمت دا پتہ انہاں لوگاں نو ہی ہے جنہاں دے کول
اے نعمت اے رحمت نہیں۔ اللہ جتنے بے جوڑے نے بے اولاد نے اللہ سب نو نیک سالے اولاد عطا فرمائے۔ اللہ جنہ کول بیٹے کوئی نہیں اللہ بیٹے عطا کر دے۔ اللہ جنہ کول بیٹیاں کوئی نہیں تو اپنی رحمت دے نال نیک بیٹیاں عطا فرما دے۔ حضرات اے سارے دے سارے اختیارات اللہ بیٹی دے اللہ دی مرضی ہے، بیٹا دے پھر بھی اللہ دی مرضی ہے، رلا ملا کے رلوی بارش پا دے وے پھر بھی اللہ دی مرضی ہے۔ تے جے اللہ ساری زندگی بندے نو بے اولاد رکھے تے پھر بھی مرضی کندی ہے اللہ دی مرضی ہے۔ کیوں رب نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ نے بڑا واضح پیغام سونیو مینوں تانوں دتا وے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، محبوب سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دیو، انہاں لوگانوں میں رب دا قرآن پڑھ کے سنا دیو۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ آؤ دنیا کائنات دے لوگو، بیٹے بیٹیاں دین والی ذات کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اے دنیا دا نظام بنان والی ذات کون ہے؟ اللہ دی ذات ہے۔ آئیے رب دے قرآن دے کو اور مقام تے غور کرے آجے۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ آؤ دنیا کائنات دے لوگو، اے دنیا دا نظام چلان والی ذات اللہ دی ہے۔ اللہ جڑی چیز نو چاند دنیا دے اندر بنا دین ہے، اللہ جڑی چیز نو چاند اس دنیا دے اندر پیدا نہ فرمان ہے۔ حضرات اللہ دی ذات کون ہے؟ رب کیے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے کو اور مقام تے غور کرے آجے۔ اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ آؤ دنیا کائنات دے لوگو، اے دنیا دے نظام جیڑے نے اللہ کا الحاکمین نے بنائے نے۔ سونے اللہ دی ذات کون ہے؟ ذرا گل سمجھ کے لے جا۔ اج دنیا دے لوگاں نے جنہاں نو الہ بنایا ہے، جنہاں نو اپنے حاجت روا تے بگڑیاں بنانے والے بنایا نے۔ حضرات او سو جاندے نے، او جناب مرتے بھی نے، موت بھی انہاں نو آندی ہے۔ آؤ لوگو اہل حدیث دا الہ جیڑا جے، اہل حدیث
حدیث دا جڑا جناب والا خدا جے انہوں نہ نیند ہوندی ہے نہ اونگ ہوندی ہے تے نہ اللہ دی ذات نو موت ہی آئے گی اللہ ہمیشہ تو تے ہمیشہ ہی رہے گا آج رب سونیو آجو اس رب دی پوجا کر لو اس رب دے سامنے اپنے آپ نو گر گڑا لو اس رب دے سامنے اپنے آپ نو جھکا لو نا آؤ دنیا کائنات دیو لوگو آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں جڑا پیغام دینا چاہنا وا میں جڑی گل سونیو تواڈے نال کرنی چاہنا وا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے بطن دے اندروں اللہ نے حضرات 2 بیٹے تے 4 بیٹیاں دے نال نوازیا وے ایک بیٹا اللہ نے سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بطن دے اندروں دیتا وے چاہیے والے دے ساتھیوں غیور نوجوان مسلمانوں ماں بہنوں گلاں بڑے دھیان دے نال سننے والیاں جے اج اسی آنے لو جی میرے گھر بیٹی جم پئی ہے میرے گھر بیٹی پیدا ہو گئی ہے اندے پیدا ہون تو لے کے شادی تک سارے دے سارے اخراجات مینوں اٹھانے پین گے ویر سونیو نا شکری دی الفاظ اپنی زبان تو نہ کہہ دیا کرو اللہ دیاں نا شکریاں سونیو نہ کریا کرو اللہ نو یہ سونے الفاظ چنگے نہیں جے لگ دے آؤ نا آمینہ دے لال علیہ السلام دا ایک فرمان تو آڈے سامنے رکھ کے گل نو اگے چلانی چاہنا وا میرے تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ نے جڑے بندے نو 2 بیٹیاں دے نال نوازیا وے 2 بیٹیاں اللہ دی ذات نے جنوں عطا کیتیاں نے انہاں دی پرورش بڑی سونی کیتی ہے انہاں دے نال پیار محبت بڑا سونا کیتا وے انہاں دی تربیت اچھی کیتی ہے کائنات دے لوگو تربیت اچھی کرن تو بعد انہاں دی شادی کسے اچھے گھر دے اندر کر دیندہ وے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہے او بندہ جنت دے اندر میرے نال انجو ہوئے گا جویں آدو انگلا نے چاہیے والے دے باسیو نہ بیٹی پیدا ہونتے دکھی ہو جایا کر نہ بیٹی پیدا ہونتے غمزدہ ہو جایا کر نہ بیٹی دی پیدائش تے متھے وٹ پایا کر نہ بیٹی جدوں پیدا ہوئے لوگاں نو کیا کر میں تے محلے دے اندر منہ وکھاؤن جو گا ہی نہیں رہ گیا میں تے رشتہ داراں دے سامنے نکلن جو گا ہی نہیں رہ گیا کملیا کیڑیاں پریکھیاں دے اندر پہ گیا میں بیٹی تے او چیز ہے جن دے بارے کائنات دے لوگو اللہ نے جنوں رحمت بنا کے تیرے کار پہ جیا وے سونیا تو رب دی رحمت نو ٹھکرا رہا وے اللہ دی رحمت نو ویر سونیو نہ ٹھکرایا جے اے نہ سمجھا کرو لو جی آ میری بیوی تے پیدا ہی بچیاں نو کر دیئے سونے ہوندی بیچاری دے کدوں وس دی گل ہے او کدوں جان کے بیٹیاں پیدا کر دیئے یہ نظام تے عرشاں والے رب دے اختیار دے اندر ہے کیوں اللہ نے فرمایا یا خلقو ما یشاء یہب لمن یشاء اناسن و یہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اے بیٹیاں بیٹے دینا اللہ دا اختیار دے اندر ہے او دنیا کائنات دے لوگو اللہ دے محبوب علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں دے نال نوازیا وے 4 تیاں اللہ نے اپنے نبی نو عطا کیتیاں نے سب تو پہلی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا سیدہ ام کلثوم رضی
اللہ تعالی عنہا تے سب نالوں چھوٹی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا زکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہا کائنات دے لوگو آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں دے نال نوازے آوے 4 تیاں رب نے آمنہ دے لال علیہ السلام نو دیتیاں نے ویر سونیو ویکھیا جے اللہ دے نبی علیہ السلام دا اپنیاں بیٹیاں دے نال پیار کننا ہے محبت کننی ہے اپنیاں بیٹیاں دے نال آمنہ دے لال دا پیار کننا وے حضرات میرے تواڈے پیر و مرشد علیہ السلام ہے مکے تو جناب ہجرت کر کے ان مدینہ طیبہ دے اندر آ جاندے نے اللہ دے نبی علیہ السلام نو کافر نے کہ ایتھے بھی سکون دے نال نہیں رہن دیندے قدم قدم تے اللہ دے نبی علیہ السلام نو پریشان کر دینے قدم قدم تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو غم زدہ کر دینے حضرات اسلام دی پہلی جنگ بدر دا اعلان ہو جاندے آمنہ دے لال علیہ السلام تیاریاں کر دینے آقا علیہ السلام نے اعلان فرما دیتا وے لوگوں تیاری کر لو صحابہ تیاریاں پھڑ لو بدر دی جنگ لڑن واسطے جانا وے آؤ ویرو نوجوان مسلمان بھائیو ایک توجہ دلاؤ گالے تھے آ گئی ہے آج لوگ آندے نے لو جی ارتگل ڈرامہ ویکھ لو بندے دے دل دے اندر جہاد دا جذبہ پیدا ہو جائے گا ویر سونیو کنہ گلان دے پیچھے لگ گئے جے اے یہودی تے اگے اے چاندے نے کہ مسلمانانو کیویں نہ کیویں اسلام تو دور کر کے انہاں دے امام دا بیڑا غرق کیتا جاوے حضرات اج تو آنا ڈرامے ویکھو جہاد دا جذبہ پیدا ہوئے گا ویر سونیو میں دعوت دینی چاہنا وا اج بدر دی تاریخ اٹھا کے ویکھ لو بدر دی تاریخ تسی پڑھ لو تو اٹھے دل دے اندر جذبہ جہاد ایٹومیٹک پیدا ہو جائے گا حضرات آمنہ دلال علیہ السلام نے اعلان فرمایا ہے 313 یا 314 صحابی تیار ہوندے نے حضرات صحابی بھی کیویں نے 2 چھوٹے چھوٹے بچے معاذ تے معوذ رضی اللہ تعالی عنہم کائنات دے لوگو اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو جنگ واسطے نکلن لگ دینے نا اللہ دے محبوب علیہ السلام نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو کول بلایا وے فرمایا عثمان پیاریا میری بیٹی رقیہ بیمار ہے سولیا تو اندیاں بیمار پرسیاں کر جنگ دے اندر جے ہو جے حالات ہونگے میں محمد تینو برابر دا شریک سمجھاں گا حضرات نبی دا بیٹیاں دے نال پیار محبت دا ایسا طریقہ وے کہ ساری امت نو اللہ دے نبی نے بیٹیاں تیاں دے نال پیار کرن دا ول دس دیتا وے سونیو پریشان نہ ہو جیا کرو ایویں دل برداشتہ نہ ہو جیا کرو ایویں دل چھٹ کے نہ بیا جیا کرو سونیو اے بیٹی بڑی عظیم چیز ہے اگر بیٹی دی قدر پوچھنی ہے جاؤ انہاں دے کولو پوچھ جنہاں نو رب نے بیٹی دتی نہیں انہاں دے کولو سوال کر جڑے بیٹی دے منہ نو ترس گئے نے حضرات بیٹی تیری اون جان دا خیال کر دیئے بیٹی تیرے رحم سہم دا خیال کر دیئے بیٹی تیری عزت تکریم دا خیال کر دیئے اللہ کو دعا کریا کرو اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں اللہ عزت والی زندگی عطا فرما دے حضرات اللہ دے نبی علیہ السلام نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو فرمایا عثمان تسی گھر دے اندر رہو بیٹی دی بیمار پرسی کریا جے جنگ دے اندر جے ہو جے حالات ہونگے سونیو میں تو نو برابر دا شریک سمجھاں گا آؤ دنیا کائنات دیو لوگو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے
جدوں اعلان فرما دیتا نا صحابہ جنگ لڑن واسطے چلے جاندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی علیہ السلام دی بیٹی اپنی بیوی حضرت رقیہ دے کول موجود نے آقا علیہ السلام دی بیٹی بار بار حضرت عثمان نو آندیاں نے عثمان جاؤ ویکھ کے آؤ نا میرے ابو دی اجے تک کوئی خبر نہیں آئی عثمان جاؤ پتہ کر کے آؤ نا میرے ابو جی دا کی حال ہے کائنات جو لوگوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انج بار نکل دینے واپس آئے تے آن کے ہم دینے نہیں رکیا اجی اللہ دے نبی دیاں کوئی خبرہ نہیں اجی اللہ دے نبی علیہ السلام دیاں کوئی خبرہ نہیں چاہیے والے دے ساتھیوں نوجوان ویرو گل ذرا دھیان دے نال سنیا جے اب بیٹی کڈی عظیم چیز ہے آمنہ دے لال علیہ السلام انج جنگ لڑن واسطے چلے جاندے نے پچھوں بیٹی دعاواں پہ کر دی ہے آندھی کی ہے یا ایو یا قیوم برحمتی کا استغیث اے ہمیشہ قائم دائم رہن والی ذات ہے اللہ میرے ابو جی دیاں حفاظتاں فرمانا کائنات جو لوگ ایک گل ہور بھی پلے بن لو اج میں تو بیٹیاں نو کرو خالی موڑ دینے اج میں تو پہنا نو کرو خالی موڑ دینے انیا پہنے جے حصہ لینا دوبارہ ساڑے کرنا آمی کائنات جو لوگوں اینا دیتے عرشاں والا رب بھی نہیں جے موڑ دا انہاں دے ہاتھ چکے ہوئے عرشاں والا رب بھی خالی نہیں موڑ دا ویر سونیوں نہ ظلم کریا کرو انہاں پہنا تیاں دے اے دے بیچاریاں مہمان نے تیرے کرام دے اندر ہے اج ہے نے کل پتہ نہیں ہے نے کہ نہیں ہے اے اپنی زندگی دا کچھ حصہ تیرے گھر دے اندر گزارن گیاں پر ویر سونیاں نہ دی محبت دا اندازہ اے وے انہاں دی محبت دی انتہا اے وے ساری زندگی سونیا ساتھ تینوں یاد کر دیا نے ساتھ تیری محبت اندر جیندیاں مردیاں نے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ نے ہاتھ رب دے اٹھائے نے آندیاں نے یا ایو یا قیوم برحمتی کا استغیث اے ہمیشہ قائم دائم رہن والی ذات ہے میرے ابو جی دیاں حفاظتاں فرمانا کائنات جو لوگوں بیماری بڑھ دی جا رہی ہے حتیٰ کہ حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ اس دنیا فانی تو چلیاں جاندیاں نے انہا للہ و انا الیہ راجعون بیٹی باپ دا راہ تک دیا اس دنیا فانی تو کوچ کر جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون حضرات ادھرو آمنہ دلال علیہ السلام فاتح بدر بن کے واپس مدینہ منورہ دے اندر آ جاندے نے اللہ دے نبی علیہ السلام دا استقبال کرنے واسطے لوگ دیوانہ وار آ رہے نے لوگ دیوانہ وار آمنہ دلال علیہ السلام دا استقبال کرنے واسطے آ رہے نے نوجوان بھی ہوندے نے بڑھے بابے بھی ہوندے نے عورتاں بھی آئیاں نے بچیاں بھی آئیاں نے اللہ دے نبی علیہ السلام نو مبارکاں دے رہے نے میرے آقا انجے چار چفیرے نظرہ دوڑا رہے نے اللہ دے نبی علیہ السلام دیاں اکھانو ایک صحابی با جاندہ وے آکے آمنہ دلال علیہ السلام نو آندہ وے اللہ دے نبی جی کی پہ تلاش کر دے ہو فرمایا میرے صحابی تسی سارے آئے جے نہ مینوں میری رقیہ نظر آ رہی ہے نہ مینوں میری امو کلثوم نظر آ رہی ہے نہ مینوں میری بیٹی فاطمہ نظر آ رہی نہ مینوں میرا عثمان نظر آ رہا ہے اے صحابی نے جدو
جدوں گلاں سنیاں نا آندا اللہ دے نبی جی تہاڈی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اس دنیا فانی تو کوچ کر جاندیاں نے سونیو آمنہ دے لال علیہ السلام دے ہنجو گر رہے نے آنسو دیاں کتاراں لگ جاندیاں نے آنسو گر گر کے آمنہ دے لال علیہ السلام دے داڑھی مبارک تر ہو جاندی ہے اللہ دے نبی علیہ السلام فرمان دینے دلونی علی قبریہا مینوں میری بیٹی دی قبر تے لے چلو نا حضرات آمنہ دے لال علیہ السلام ہے انج بیٹی دی قبر تے آ جاندے نے آن کے بیٹی واسطے دعائے مغفرت کر دینے بیٹی واسطے اللہ دے کولو بخشش دی دعا طلب کر دینے نالا علیہ السلام نے ویکھے ہے حضرت عثمان روئی جا رہے نے اکھاں دے اندروں آنسو بہائی جا رہے نے آقا آندے نے عثمان پیاریا صبر کرنا عثمان پیاریا صبر کر حوصلہ کر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ دے نبی جی میرے تے تواڈے نال رشتے ہی مک گئے نے اگے میں مدینے دیاں گلیاں دے اندر نکلنا سا لوگ آندے نے او دماد مصطفیٰ آ رہے آوے او اللہ دے نبی دی بیٹی دا شوہر عثمان آ رہے آوے اللہ دے نبی جی اج تو بعد مینوں انہاں لفظاں دے نال کوئی نہیں پکارے گا آقا فرماندے نے عثمان حوصلہ کرنا عثمان صبر کرنا مینوں ہنے ہنے جبریل گل دس کے گیا وے کہ میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دیواں آؤ دنیا کائنات دے لوگو اللہ دے نبی علیہ السلام واپس آئے نا اگلا دن ہویا اللہ دے نبی علیہ السلام نے مشورہ طلب کیتا ہے فرمایا ہے میرے صحابیو اینا قیدیاں دے نال کی کرنا چاہی داوے اینا قیدیاں دے نال کی سلوک کرنا چاہی داوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آمدے نے اللہ دے نبی جی جے میری گل منو اللہ دے نبی جی فدیہ لے کے نانو چھڑ دے وہ اجے اسلام دے حالات دے ٹھیک نہیں اللہ دے نبی جی کوئی مال جمع ہو جائے گا اسلام مضبوط ہو جائے گا حضرات آقا علیہ السلام نے اے ہے مشورہ حضرت عمر دے کولو منگیا وے عمر پیاریا دس نہ کی کرنا چاہی دے عمر پیاریا دس نہ قیدیاں دے نال کی سلوک کریے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واہ عمر تیری شام تو صدقے قربان جاواں عمر تیری عظمت نو سلام پیش کرنا واں میرا عمر آمدہ اللہ دے نبی جی میرے رشتہ دار میں نو دے دے وہ ابو بکر دے رشتہ دار ابو بکر نو دے دے وہ عثمان و حیدر دے رشتہ دار اینا نو دے دے وہ سعد سعید دے رشتہ دار بھی اینا نو دے دے وہ اللہ دے نبی جی ساڑیاں تلوارہ ہونے اینا دیاں گردنا تن تو جدا کر کے سونیا تو اڈے قدمہ دے اندر سٹ دیئے تاکہ نہ کافرانو پتا چل جائے کہ نبی دے پروانے نبی دے نال کنی محبت کر دینے حضرات حضرت عمر دا اے فیصلہ حضرت عمر دی اے محبت حضرت عمر دی اے ایمانی جرت طاقت دعا کرو اللہ سانو کے عمر بن خطاب جیسا حکمران نصیب فرما دے سارے آمین کو اللہ سانو کی عمر بن خطاب جیسا حکمران عطا فرما دے حضرات کاش اج میرا عمر اس دنیا دے اندر ہوندا میں ویندا کیویں اے لئی اس باپ دی جرت کر دے کہ اسلام آباد دی توحید مسجد نو گرا کے مسمار کر کے حضرات اے مسلمانہ نو دبانا چاندے نے مسلمانہ نو ختم کرنا چاندے نے رب اکبر دی قسم ہے اس دنیا کائنات تے اسلام غالب ہون واسطے آیا ہے انشاءاللہ او دن دور نہیں جدو اسلام غالب ہو کے رہے گا اے ملک پاکستان دے اندر ہی نہیں دنیا دے کونے کونے تے اللہ دے فضل و رحمت دے نال دین اسلام دا پرچم لہرائے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث
گلی گلی کریا کریا نگری نگری شہر شہر گاؤں گاؤں انشاءاللہ پہنچ کے رہے گی۔ اے مسجداں گران والے، مسجداں دے نال ظلم کرنے والے انشاءاللہ ابو جال دی کمپنی دے اندروں نے، ابو جال دی لڑی دے اندروں نے، ابو جال بھی لعین نے، اے بھی لعین نے، او بھی جہنمی ہے، اے بھی جہنمی نے۔ اللہ دے فضل و رحمت دے نال حضرات کوئی بندہ مت پلیکھے دے اندر رہے، اسی مسجداں گرا کے مندر بنا دیاں گے، انہاں یہودیاں نو انہاں سکھاں نو عبادت گاواں دے دیاں گے۔ حضرات انشاءاللہ العزیز میرا ملک لا الہ الا اللہ دی بنیاد تے بنے ہیں۔ میرے ملک پاکستان دے اندر انشاءاللہ او وقت دور نہیں۔ حضرات ایک بات اور ذہن نشین کیجئے، مت ذہن کے اندر لے آیا جے اہل حدیث کچھ کر نہیں سکتے، اہل حدیث کچھ بگاڑ نہیں سکتے۔ اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث پر امن لوگ نے ایک بات یاد رکھیا جے، جس دن اہل حدیث نے اس ملک کے اندر اپنی تنظیم شروع کر دیتی، پھر اللہ دے فضل و رحمت دے نال نہ یہودی رہن گے، نہ مرزائی رہن گے، نہ عیسائی رہن گے۔ اس ملک کے اندر نظام ہوئے گا یا رب دے قرآن دا ہوئے گا یا آمنہ دے لال دی حدیث دا ہوئے گا۔ ایک گڈی گڈے دا کھیل نہیں، جدو اٹھیا اٹھ کے مندر دی بنیاد رکھ دیتی، جدو دل کیتا اپنی بدکماش حکومت نو گنڈے کل کے مسجداں ٹوا دیتیاں، تے بہانہ کی بنایا ہے لو جی مسجد دا تے این او سی نہیں بنیا، مسجد نو اس کر کے گرایا گیا۔ حضرات میں وقت دے حکمران جناب عمران خان صاحب نو اے بات بتلانی چاہنا وا، یزدانی سی ڈی سینٹر دے ذریعے کہ جے مسجد دا این او سی نہیں، مسجد گرا دیتی ہے تو اپنے بلی گالا دا این او سی دکھلا، تیرا سارے دا سارا بلی گالا جیڑا ہے او غیر قانونی ہے۔ جے اہل حدیث پر امن نے تے اہل حدیث نو پر امن رہن دیو۔ حضرات جے این او سی دی بات ہے، جے این او سی نو سامنے رکھ کے مسجد نو گرایا، اپنے بڑی گالا دیاں دیواراں گرا دے، اپنے بڑی گالا نو مسمار کر دے، کیوں جے مسجد دا این او سی نہیں، مسجد گر سکتی ہے۔ قانون اوتھے جتھے مسجد واسطے وے اوتھے قانون تیرے گھر واسطے بھی ہونا چاہیے۔ تو آنا میں ریاست مدینہ بناواں گا، میں ریاست مدینہ دے اندر مدینے والے قانون نافذ کراں گا۔ حضرات جدوں دا تو آیا کرتار پر راہداری کھول دیتی، بڑی اچھی گل ہے، لیکن بھارت مسلسل، انڈیا مسلسل پاکستان تے بمباری کر رہا ہے، مسلسل پاکستانی نوجوان فوجیاں نو مار رہا ہے، تو کیڑا امن دا درس لے پھرنا ہے؟ اے حضرات امن دا لبادہ لوڑ کے، امن دا لبادہ اوڑ کے مسلماناں نو حضرات ختم کرنا چاہتا ہے، مسلماناں نو مسمار کرنا چاہتا ہے۔ حضرات جے تو ایک مسجد گرائیں گا، اللہ دے فضل و رحمت دے نال اہل حدیث ایک مسجد دے بدلے دے اندر 100 مسجد بنان گے۔ گرا کنیاں مسجداں گرائیں گا، بنا کنے مندر بناونا ہے۔ ایک بات یاد رکھی، جے ابو جہل اس دنیا تو ذلیل ہو کے گیا ہوئے، حضرات ابو لہب بھی آندہ سی میرے کول بڑی دولت ہے، میں بڑا دولت مندہ، حضرات انہوں پھر زمین میں بھی جگہ نہیں سی دیتی، رات نو دفن کر دے، صبح زمین کٹ کے باہر چھوڑ دیں دی، ڈر جا اس وقت دے کولو، خوف کھا جا اس وقت دے کولو۔ حضرات اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے، اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ جے او رب کرونا لے آکے ساری دنیا نو پاچڑ پا سکدا وے، تو تے پتہ نہیں کیڑے باغ دی مولی ہے، تو تے ہے ہی کچھ نہیں جڑا رب سوپر طاقتاں نو گھٹنے ٹیکن تے مجبور کر دے گا۔ عمران خان صاحب ڈر جو اللہ دے کولو، اپنی حکومت نو سمجھا لو، مسجداں گرا کے اگر تم مندر
اندر بنائے گا، اے ریاست مدینہ نہیں، اے ریاست مدینہ دے قانون نہیں، حضرات ملک پاکستان دے نال غداری ہے، لا الہ الا اللہ دے نال غداری ہے۔ حضرات میرا ملک اللہ دے فضل و رحمت دے نال 1947 تو لے کے آج تک قائم و دائم ہے، اور اللہ دے فضل و رحمت دے نال قیامت تک آباد شاد رہے گا انشاءاللہ۔ انشاءاللہ لا الہ الا اللہ دا نفاذ ملک پاکستان دے اندر ہو کے رہے گا۔ بس اسی دعائیں کرو کہ اللہ عمر بن خطاب دی سیرت نو سمجھن والا سانو کوئی حکمران عطا کر دے۔ حضرات میرے عمر آندے نے اللہ دے نبی جی سانو ساڈے رشتہ دار دیو، اسی انہاں دیاں گردناں لا کے تہاڈے قدماں دے اندر سٹ دینے ہاں تاکہ انہاں دے بھلیکھے مک جان کہ اے اللہ دے نبی دے نال اللہ دے نبی دے پروانے پیار کنا کردے نے۔ حضرات آئیے غور کیجئے، میرے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے ابو بکر صدیق دا مشورہ پسند آیا وے۔ اللہ دے نبی علیہ السلام نے اعلان کر دیتا وے لوگوں فدیہ دے کے اپنے اپنے قیدی چھڑا کے لے جاؤ، لوگوں فدیہ دے کے اپنے اپنے قیدی رہا کروا کے لے جاؤ۔ آؤ ویر سونیوں گل بڑی وڈی کرن لگا جے، آمینہ دے لال علیہ السلام نے اعلان کیتا نا انہاں قیدیاں دے اندر حضرت ابو العاص جیڑا وے جے مسلمان نہیں ہویا، اللہ دے نبی علیہ السلام دا سب تو بڑا دماد ہے حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ نے اجے مسلمان نہیں ہوئے، اے بھی قیدی بن کے آ جاندے نے، انہاں نے بھی کر سنیاں کل دیتا وے کوئی فدیہ دے کے مینوں رہا کروا لیا جاوے۔ او دنیا کائنات دے لوگو حافظ ساجد صاحب مینوں بار بار کہہ رہے سی لو جی واقعہ ضرور سنانا ہے، حضرت زینب رضی اللہ تعالی عنہا دا واقعہ ضرور سنانا میں۔ سونیوں غور کریا جے، توجہ کریا جے، اللہ دے نبی علیہ السلام دا دماد ہے حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ بھی نہ قیدیاں دے اندر ہے، سیدہ زینب مکہ پاک دے اندر نے، حضرت زینب نے اپنے گلے دا ہار اتاریا وے، اپنے دیور نو پکڑا دیندیاں نے، آندیاں نے ہار لے جاؤ جا کے میرے ابو نو دے دیا جے، تے انہاں نو کیا جے ہار رکھ لو، میرے شوہر ابو العاص نو رہائیاں دے دے وہ۔ آؤ دنیا کائنات دے لوگو ماں پیو گل دھیان نال سنیا جے، باپیو گل پلے بن لیا جے۔ اللہ دے نبی علیہ السلام دے کول حضرت زینب دا دیور آ جاندا وے، حضرت ابو العاص دا بھائی آ جاندا وے، آن کے ہار آمنہ دے لال دے سامنے رکھ دیتا جاندا ہے۔ اللہ دے نبی نے جدوں ہار ویکھیا نا اکھانے کے رکن دا نام نہیں لے رہی گا، اکھانے کے چھم چھم پیاں برس دیاں نے، اکھان دے اندروں زاروں کے داراں سوا جاندے نے۔ اللہ دے نبی علیہ السلام روئی جا رہے نے، صحابہ پوچھنے نے اللہ دے نبی جی خیر تے ہے وے نا، محبوب سونیا خیر تے ہے وے نا، اللہ دے نبی جی کیوں روئی جاندے جے، اللہ دے نبی جی کیوں آنسو بہائی جاندے جے۔ آقا فرماندے نے اے میرے صحابیو آہار او ہار ہے جڑا میری زینب نو کروں الوداع کر دیا، ان دی ماں ختیجہ نے دیتا سی۔ ویر سونیوں گل ذرا سنیا جے، بیٹیاں کدوں برداشت کر دیاں نے کہ انہاں دے ماپیاں دیاں دتیاں ہویاں چیزاں نو ضائع کیتا جاوے۔ اے بیٹیاں پہنا دے ساری ساری زندگی ویراں دے ماپیاں دیاں دتیاں شاواں نو ویکھ ویکھ کے گزارا کر لیندیاں نے۔ سونیا جے تو نہیں ملے گا پہن تیریاں دتیاں شاواں ویکھ کے گزارا کر لے گی، جے تو پہنوں کر نہیں آن دے گا تیریاں دتیاں شاواں ویکھ کے سونیا صبر کر لوے گی۔ ویر سونیوں نہ نالی دروازے بند کریا کرو، نہ واسطے اپنے گھراں دے بوئے ماریا کرو۔ سونو اللہ دی قسم ہے اے تواڈے کولوں کچھ لہن نہیں جے اوندیاں، اے تے اپنے ماپیاں دا ویڑا ویکھن اوندیاں
نے اپنے ویرانو تکن آندیاں نے اللہ دے نبی جی زارو کتار روئی جا رہے نے صحابان دے نے محبوب سونے حضرت زینب دا ہار واپس کر دے وہ حضرت زینب دا ہار واپس دے دیتا جاندہ وے میرے آقا فرمان دے نے ابو لاس آہار لے جا جا مکے چلا جا جا کے میری بیٹی زینب نو دے دے می تے انہوں کہیں تیرا ابو محمد صلی اللہ علیہ وسلم تینوں ملن واسطے بیتاوے اللہ دے نبی علیہ السلام دی بیٹی نو حضرت ابو لاس اونٹتے بٹھا دیندے نے انج مدینے دے راوے پا دیندے نے سیدہ زینب آ رہی نے رستے دے اندر حبار بن اسود مل جاندہ وے آندہ یارو وے کو ساڑے کولو ساڑے دشمن محمد دی بیٹی زندہ سلامت بچ کے جا رہی ہے ویر سونیوں پتا جنا اس گل دا لوگ آندے نے ایک پنڈ دی ایک تی سارے پنڈ دی تی ہویا کر دی ہے حضرات اجے حبار بن اسود اگے بڑھ دے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا تے حملہ کر دیندہ وے تیر تے نیزے مارنے شروع کر دیتے جاندے نے سیدہ دے پیر دا حمل ضائع ہو جاندہ وے انا للہ و انا الیہ راجعون سیدہ نے انج پٹکا بنیا وے انج مدینے پہنچن والی آئینے نا مدینے پہنچیاں تے نظرہ ابو محمد تے پہ جاندیاں نے صلی اللہ علیہ وسلم سیدہ زینب انج دوڑ کر کے آندیاں نے آن کے ابو محمد دے سینے لگ جاندیاں نے زارو کتار روئی جا رہیاں نے آنسو بہائی جا رہیاں نے آقا پوچھ دے نے زینب بیٹا داستے سے ہی کی گال ہے زینب پتر کیوں روئی جانی ہے کائنات جو لوگوں پتا جینا بیٹیاں دکھی ہون ماں پیاندیاں نیندہ حرام ہو جاندیاں نے بیٹیاں دکھی ہونے ماں پیاندے دن رات دا چین سکون برباد ہو جاندے سیدہ ابو محمد دے سینے لگیاں نے ویر سونو اس بات دا بھی اندازہ ہوئے گا مشاہدہ تسی کیتے ہونگے نہیں تے آپ میرے کلو سوال کر میں تینوں دسنا ماں جدو بیٹی دکھی ہوئے امی ابو دا کندہ مل جاوے سونیا اور رو رو کے اپنے سارے غمی بلا لیندیاں نے سیدہ زینب زارو کے تار روئی جا رہیاں نے اللہ دے نبی آندے نے زینب بیٹا دس دے سینہ کی گل ہے زینب بیٹا کیوں روئی جا رہی ہیں آندیاں نے ابو جی انجے حبار بن اسود نے میرے تے حملہ کیتا وے حبار بن اسود نے میرے پیر دا حمل ضائع کر دیتا وے کائنات دے لوگو او نبی جیڑا ساری زندگی کدی غصے دے اندر نہیں آیا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ہے اے میرے صحابیو حبار بن اسود اگر غلاف کعبہ دے نال وی چمٹ جاوے انہوں لا کے قتل کر دیا جائے کیوں نے میں محمد دی بیٹی نو دکھ دیتا وے رضی اللہ تعالی عنہا کائنات دے لوگو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال میرے تیرے محبوب دا پیار اینا میں میرے تیرے نبی دی محبت اینی ہے آؤ آخری گل کرا میرے توڑے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگوں میرے تیرے محبوب علیہ السلام دی بیٹی سیدہ ام کلثوم جدوں فوت ہوئیاں نا حضرت عثمان پھر روئی جا رہے نے میرے آقا فرماندے نے عثمان پیارے اگر میں محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں سونیا ایک ایک کر کے فوت ہوندیاں جاندیاں میں 40 دیاں 40 سونیا تیرے نکاح دے اندر دے دیندہ آؤ ویر سونے ہو اللہ دے نبی علیہ السلام دا بیٹیاں دے نال پیار بیٹیاں دے نال محبت کنی ہے میرے توڑے مرشد پاک علیہ السلام دی سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا لوگوں کون فاطمہ میں میرے تیرے مرشد پاک دے دل دا چین تے سرور فاطمہ میں لوگوں کون فاطمہ
فاطمہ میں سیدہ خدیجہ دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ نے ویر سونیوں کون فاطمہ نے جنتی نوجواناں دے سردار حسن و حسین دی ماں سیدہ فاطمہ میں ویر سونیوں کون فاطمہ میں حضرت علی شیر خدا دی زوجہ محترمہ سیدہ فاطمہ نے کائنات دے لوگوں کون فاطمہ میں جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہا ویر سونیوں گل بڑی توجہ دے نال سننے والی ہے میرے نبی دا اپنی بیٹی دے نال پیار کننا میں میرے نبی دی اپنی بیٹی دے نال محبت کنی ہے ویر سونیوں میرے گھر بھی پینا موجود نے تواڈے گھر بھی ہون گیاں بیٹیاں والے بیٹھے جے ماں پیو گل ذرا توجہ دے نال سنیا جے تسی بھی باپ جے میرے تیرے مرشد پاک علیہ السلام نے ایک باپ اپنی بیٹی دے نال پیار کر رہا وے کائنات دے لوگوں کون فاطمہ میں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو اس دنیا تو چلیاں گئیاں نا اللہ دے نبی علیہ السلام نماز پڑھ کے جلدی جلدی گھر آ جاندے صحابہ آندے نے اللہ دے نبی جی کی گل کیوں پریشان جے آقا فرماندے نے میرے صحابہ میرے کولو اپنی بیٹی فاطمہ دا مرجایا ہویا چہرہ نہیں ویکھیا جاندا حضرات سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دن با دن بڑھدیاں جا رہیاں نے حتیٰ کہ سیدہ جوان ہو جاندیاں نے میرے ابو بکر و عمر رشتہ لبن لگ پیندے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو آمنہ دے لال دے کول بھیجیا جاندا وے علی جی جاؤ نہ جا کے اللہ دے نبی علیہ السلام دے کولوں بیٹی فاطمہ دا رشتہ طلب کرو نا حضرت علی آ جاندے نے آن کے آندے نے محبوب سونیا میں سیدہ دے نال رشتے دا خواہش ماندا بابے او نوجوان ویرو گل ذرا دھیان دے نال سنیا جے آمنہ دے لال فرماندے نے علی پیاریا ٹھہر جاؤ میں اپنی بیٹی نو پوچھ لواں علی پیاریا رک جا میں اپنی بیٹی دے نال صلاح کر لواں بابیو پوچھ لیا کرو بیٹیاں نو بیٹی میں تیرا فلان جگہ تے نکاح کرن لگا وا نوجوان ویرو پوچھ لیا کرو پہنا نو پہنے میں تیرا فلانی تھا تے نکاح کرن لگا وا ان دے اندر عیب والی گل کوئی نہیں بلکہ آمنہ دے لال علیہ السلام دی سنت ہے اللہ دے نبی نے اپنی بیٹی نو پوچھ کے نکاح کیتا وے اور نال وال اے بھی دسیا وے فرمایا جے بیٹی کمواری ہووے جدوں دے کولوں سوال کرو نا رشتے دا بیٹی تیرا فلانی جگہ دے رشتہ کرن لگ گیا جے بیٹی چپ روے تے ان دی چپ نو ہی ہاں منیا جائے گا تے جے بیٹی بیوہ ہو یا طلاق یافتہ ہووے پھر ان دے کولوں ہاں ضرور کروانی ہے آؤ ویر سونے آؤ رشتہ حضرت علی دے نال طے ہو جاندا ہے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا حضرات حضرت علی دلہا بن کے آمنہ دے لال دے کارا جاندے نے کائنات دے لوگوں برات مسجد نبوی دے اندر بٹھا دیتی جاندی ہے اللہ دے محبوب علیہ السلام نے نکاح دے گواہ ابو بکر و عمر نو ہی بلا لیا وے حضرت ابو بکر و عمر بھی آ جاندے نے میرے تیرے مرشد پاک علیہ السلام نے بیٹی دا نکاح حضرت علی دے نال پڑھا دیتا وے میرے آقا نے گھر سنیا کل دیتا وے جاؤ جا کے میری بیٹی نو تیار کر دیتا جاوے گھر سنیا دے دیو کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو تیار کر دیتا جاوے ویر سونیوں تیاریاں پلا کا دیاں نے میرے تیرے والے کوئی لمبے چوڑے سر کرتے ہیں کوئی نہیں کوئی بھی تیتی صورت سلائے کوئی نہیں
نہیں، وہ ہے لتھے کپڑے دھو کے دوبارہ پا لینے نے۔ حضرات سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو میرے تیرے مرشد پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں تیار پہیاں کر دیاں نے۔ ام سلمہ کو لائینا ویر سونیوں گل ذرا دھیان دینا سنیا جے، دلان تے ہاتھ رکھ کے گل سنیا جے، ماں بہنوں توجہ دینا سماعت فرمایا جے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دیاں نے آن کیا دیاں نے نی فاطمہ کاش اج تیری ماں ختیجہ زندہ ہوندی، اج تینوں اپنے ہاتھ دے نال گھروں الوداع کر دی، کاش اج تیری ماں زندہ ہوندی، اج اپنے ہاتھ دے نال گھروں تینوں رخصت کر دی۔ ویر سونیو نہیں اندازہ پوچھو نہ بیٹیاں دے کولو جنہاں نے اپنے گھروں رخصت ہوئیاں نے، امی ابو دے پیار برے شفقت تو بغیر ہوئیاں نے۔ ویر سونیو ایک گھروں الوداعی دا جڑا موقع وے، یا بیٹی جان دیئے یا گھروں الوداع کرنے والے امی ابو جان دینے۔ سیدہ نے گل سنی تے زارو کتار رو رہیاں نے، ہچکی بچ جان دیئے سیدہ فاطمہ دی رضی اللہ تعالی عنہا۔ حضرات سیدہ بھی روئی جا رہیاں نے، میرے محبوب دیاں ساریاں بیویاں بھی روئی جا رہیاں نے۔ آقا علیہ السلام کارا جان دینے آن کے آقا علیہ السلام نے پوچھے ہے کہ گالے کیوں رو رہیاں جے؟ فرمایا اللہ دے نبی جی ام سلمہ نے الفاظ آکے نے سیدہ تاں رو رہیاں نے۔ میرے آقا فرماندے نے نی ام سلمہ کنا موقعہ دے ختیجہ دی یاد تازہ کر دیتی ہو، کنا موقعہ دے سیدہ دی یاد ہے تڑپا دیتائی ہو۔ میرے تیرے مرشد پاک علیہ السلام نے اپنی بیٹی نو سینے لگایا ہوئے، میرے آقا بھی روئی جا رہے نے، سیدہ فاطمہ بھی روئی جا رہی نے۔ میرے تیرے مرشد پاک علیہ السلام دے آنسو بھی تھمن دا نام نہیں لے رہے، سیدہ دی تے ہچکی بچ جاندی ہے۔ آقا فرماندے نے فاطمہ بیٹا میں محمد نے ساری زندگی بیٹا تیرے نال ابو والا پیار بھی کیتا وے، تیرے نال امی والیاں شفقتاں بھی کیتیاں نے۔ فاطمہ بیٹا اے موقع ہی ایسا وے جتھے تیری ماں ختیجہ والا پیار ہے، میں محمد بھی تینوں نہیں دے سکتا۔ کائنات لوگو سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو آمنہ دلال نے کروں رخصت کر دیتا وے، سیدہ دلہن بن کے حضرت علی دے کارا جاندیاں نے رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی دے حضرت فاطمہ اپنی بڑی اچھی زندگی گزار رہے ہیں۔ کائنات لوگوں بالآخر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیمار ہو جاندے نے۔ آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو میرے کول بلایا جاوے، میرے نواسے حسن و حسین نو بلایا جاوے۔ سیدہ فاطمہ آ جاندیاں نے، میرے آقا فرماندے نے فاطمہ پتر ہے کان ذرا میرے کول تے کرنا۔ میرے سیدہ فاطمہ نے کان آمنہ دے لال دے نزدیک کیتا وے۔ آقا فرماندے نے فاطمہ بیٹا میری تیری جدائی دا وقت قریب آ گیا وے، فاطمہ انج لگ دے ان زیادہ دیر میں تیرے نال نہیں رہ سکاں گا۔ سیدہ رون لگ جاندی میرے آقا فرماندے نے فاطمہ پتر ہے ایک گل ہور سننا۔ آقا علیہ السلام آمدے نے فاطمہ بیٹا میرے خاندان دندرو سب نالو پہلو مینو تو آن کے ملے گی۔ سیدہ مسکرا پہندیاں نے بالآخر آمنہ دلال علیہ السلام اس دنیا فانی تو چلے جاندے نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت
حضرت فاطمہ دیاں ہچکیاں بچ جاندیاں نے کائنات دے لوگو سیدہ زارو کے تاروئی جا رہی نے حضرات آقا علیہ السلام نو حجرہ امی عائشہ دے اندر دفن کر دیتا جاندہ وے صحابہ انج واپس آ رہے نے حضرت انس نو سیدہ فاطمہ پوچھ دیاں نے وے انس تو آڈا کیویں دل کیتا تسی بک پر پر کے میرے ابو جی تے مٹی دے پا دیتے نے تے کسے اہل دل نے نہ باتاں دی ترجمانی کیتی ہے سیدہ فاطمہ آندیاں نے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑے آئے ایڈا پیارا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے وے تسی سے ہے سو پاک نبی تو جانا گول کمان دے پھر دسوں کیوں یار یارانو اندر خاک ملان دے سن سن زاری ذکر نبی تھے اکھیاں نیر بہاور ہو لاچار تمامی اگو اے جواب سناور کچھ نہیں رہ گیا واسے اساڑے ورت گئیاں تقدیرہ ہوش حواس گم ہو گئے بھول گئیاں تقریرہ کائنات دے لوگو 6 مہینے گزر دینے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بیمار ہو جاندیاں نے حضرت سیدہ فاطمہ الزہرا بہت زیادہ بیمار ہوئیاں نے ایک دن صبح نو لیٹیاں نے خواب دے اندر اللہ دے نبی علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے جناب والا طبیعت دے اندر کچھ بہتری آئی نا اپنے بیٹے بیٹیاں نو نہلا دیندیاں نے نہلا کے کول بیٹھاں دیاں نے آندیاں نے حسن و حسین بیٹا اج رج رج کے امی امی کہہ لو زینب بیٹا اج رج رج کے ماں ماں پکار لے ہو سکتا ہے زندگی دے اندر دوبارہ ماں دا منہ ویکھنا ہی میسر نہ آوے حضرات ادھروں حضرت علی آ جاندے نے آخری بات ذرا دھیان دے نال سنیا جے ماں بہنوں تسی ذرا کن لگا کے سنیا جے حضرت علی رضی اللہ تعالی عنہ گھر دے اندر داخل ہوئے نا ویکھیا سیدہ آپ بھی روئی جا رہی نے حسن و حسین بھی روئی جا رہے نے سیدہ زینب بھی روئی جا رہی نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضرت علی آمنے نے فاطمہ کیوں آپ بھی روئی جانی ہے بچیاں نو بھی رولائی جانی ہے حضرات سیدہ ہاتھ بن کے کھڑیاں ہو جاندیاں نے ماں بہنوں خامندی تابعداری کر لو اگر جنت دے اندر جانا چاندیاں نے سیدہ نے ہاتھ بن لے نے نال آندیاں نے علی پیاریا میں تو آڈے نال زندگی دے ایک بہترین حصہ گزاریا وے سونیا جے میرے کولوں کوئی کمی پیشی ہوگی ہوئے علی مینوں اللہ دی رضا واسطے معاف کر دیا جے علی مینوں اللہ دی رضا واسطے معاف کر دیا جے علی آندے نے نہیں فاطمہ کے ہو جنگا گلہ کرنی ہے نال سیدہ فاطمہ آندیاں نے علی میں ایک دو نصیحتاں کرنیاں چاہنیاں میں جدو اس دنیا تو چلی جاوا علی پیاریا میرا جنازہ رات دیاں تاریخیاں دے اندر اٹھایا جے میں فاطمہ نہیں چاہنی علی ایک گل یاد رکھیا جے میں فاطمہ نو یا تسی ویکھے ہے یا میرے ابو محمد نے ویکھے آوے تیسرے بندے دی نظر ہے سیدہ فاطمہ تے نہیں پئی رضی اللہ تعالی عنہ علی جدو میں مر جاواں فوت ہو جاواں میرا جنازہ رات دیاں تاریخیاں دے اندر اٹھایا جے حضرات رات دیاں تاریخیاں دے اندر
سیدہ دا جنازہ اٹھا کے انج قبرستان دی طرف جا رہے آوے تے کسے نے جناب والا قبر نو مخاطب کر کے گالا کی ہے آندہ کی ہے اے قبرے تو جان دی نہیں ہو اب میت کس دی آئی اے قبرے تو جان دی نہیں ہو اب میت کس دی آئی اے بیٹی ہے پاک رسول اللہ دی تے حسن حسین دی مائی طرفو قبرو آیا آوازہ سن تو میرے بائی حسب نسب دی لوڑنے مینو ایتھے عملہ نال رہائی آواز آندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء وکیما حضرات بیٹیاں دے نال اللہ دے نبی دا پیار بڑا ہی لاجواب ہے بڑا بے مثال ہے ویر سونیو منو تو انو جس چیز دی ضرورت ہے نہ اگر بیٹی پیدا ہو جائے اس بیچاری نو تانے مینے مار مار کے نہ مار دیا کر کہ تیرے گھر تے جامدیاں ہی بیٹیاں نے تیرے کول تے ہندیاں ہی بیٹیاں نے حضرات اے بیٹے بیٹیاں دینا اللہ دی ذات دا کام میں بیٹے بیٹیاں عطا کرنا اللہ دی ذات دا کام میں اللہ جنوں چاہے بیٹے دے اللہ جنوں چاہے بیٹیاں دے وے اللہ جتھے چاہے رلمی بارش پائے اللہ جتھے چاہے ساری زندگی دوویں جی ہے بھی ٹھیک نے ڈاکٹری رپورٹاں بھی ساریاں ٹھیک نے لیکن اس دے باوجود بے اولاد نے اے مرضی میرے مالک دیئے اللہ کو لو دعا ہے اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھے موت آئے اللہ خالص ایمان تے موت نصیب فرمائے اللہ جنہ کو لو اولاد کوئی نہیں اللہ نیک اولاد عطا فرما اللہ جنہ کل بیٹے کوئی نہیں اللہ اپنی رحمت دے نال نیک سالے بیٹے عطا فرما اللہ جنہ کل بیٹیاں کوئی نہیں اللہ نیک سالے بیٹیاں عطا فرما آخر دعوانا الحمدللہ رب العالمین